السلام علیکم دوستو، ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں اور ساتھ میں لگے گھنٹی کے بٹن کو دبا دیں تاکہ جب ہی ہم ویڈیو اپلوڈ کریں، آپ کو بروقت اس کی اطلاع مل جائے۔ اللہ۔ نمبر محمد عرفان دا، نمبر محمد عرفان دا۔ اگلی کبڈی پاؤن واسطے ملکاں دا پت، ناں ہے ملک بنیاں، موٹا ویرا، پاکستان واپڈا لاہور ہے۔ پٹاں دے نال پٹ نیں کھہندے، ڈولیاں نوں جد ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، لوکی انگلاں کر کر پچھدے نیں۔ علی بٹ نے کیتی کٹائی، ایدھر ملک بنیامین، اودھر علی بٹ، دھکے وجدے پیا جاندا ہے۔ نمبر ملک بنیامین دا۔ اگلی کبڈی پاؤن واسطے محمد خان وینس۔ ہاں جی طیب شاہ جی، محمد خان وینس۔ محمد خان، محمد خان دی پئی کبڈی۔ چار جاپھیاں دی بنی ہوئی سنگلی، اک، دو، تن نہیں، اسیں چار آں بھرا۔ جیہڑا چنگا لگدا توں ہتھ اوس نوں لا۔ ڈبل ٹچ دا اشارہ، ڈبل ٹچ۔ کہندے کوئی مل نہیں پیندا کارتوس چلے دا، کھیڈاں وچوں کھیڈ کبڈی، پر جپھا کلے کلے دا۔ محمد نواز باجا، چل باجیا پا کبڈی۔ چار اگے چھیاں دے وچ جوان، خود کھچی پئی ہوئی قینچی، پھس گئی جان شکنجے اندر، جیوں ویلنے وچ گنا، رو لوکا ہن رو محمد، ہن روے تے منا، ہن روے تے منا۔ بہت ہی خوبصورت جپھا لایا نوجوان نے۔ چل جوانا، ویل ڈن، پائیو کبڈی، جیو جوانا جی۔ پئی ہوئی کبڈی، چار جاپھی آ، ویکھو کیہدے نال ہوندا ٹچ۔ اک کنی تے مدثر مچھو اور دوسری تے رانا علی شان۔ نفیس گجر ودھ کے لگا۔ سوہنا جیہا رنگ آ اس نوجوان دا۔ جیہڑا جیہڑا کالے رنگ نال پیار کردا، تاڑی مارو ذرا۔ ویل ڈن جی، ویل ڈن جی، جوانا جی۔ جی نفیس گجر دے۔ راہ ڈک کے کھلو گیا میرا، نی بھابی سوہنا منڈا گجراں دا۔ پاکستان ایئر فورس دا شاہین، ناں ہے محمد وسیم کمبوہ۔ صدقے جاواں، کہندا ایہناں وچ کنا کو حوصلہ اے۔ اج میں زور طوفاناں دا ویکھ لینا، ہتھ پٹاں تے مار کے نکل آیا۔ اج میں پار چٹاناں دا۔ احمد اگے رانا علی شان، 2 نمبر توں مدثر سندھو لگا ہے چیچہ وطنیاں۔ بلے بلے راہ ملیا منڈے نے۔ اودھر عرفان فوجی بھیڑ سانہاں دا، بھجن والی گل کیتی ہے، وجدے پئے دھکے۔ نمبر کبڈر دا، نمبر کبڈر دا۔ سجیا ہویا ڈاکٹر محمد بابر ڈوگر صاحب دی محبت دا شکریہ ادا کردے ہاں۔ اور میں ڈی ایس پی پنجاب پولیس جناب شہزاد علیانہ صاحب، ڈی ایس پی لیگل جناب دی محبت نوں سلام پیش کردے ہاں، جنہاں نے پورا موڈھے نال موڈھا جوڑیا ہے۔ سردار ندیم سالک صاحب نے پوری ہلاشیری دتی ہے کہ آپاں کبڈی کراؤنی کراؤنی ہے۔ زندہ باد جی۔ ناں ہے محمد خان وینس، اگے مطلوب مدثر مچھو، ایتھے لگے گا پتہ۔ صدقے جاواں، کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا پٹ چیریا منڈے نے۔ مطلوب، ناں میرا مطلوب تے پنڈ میرا کھتراواں۔ میں وانگ جمور دے پھڑدا، میں جنہوں وی ہتھ پاواں۔ میں اوکڑ ویکھ میدان دی، کدی وی نہ گھبراواں۔ Royal Kings kabaddi club U S A والا ببر شیر مطلوبا، ان ہک دے زور نہ ڈکیا پنجاب دا۔ جی ہے ملک بنیامین جی، اور پاکستان واپڈا دے نال تعلق آ۔ اس ویلے کمشنر 11 دی کردا ہویا نمائندگی ملک بنیامین۔ گورا رنگ ہے تے ویکھو کینوں کردا ٹچ ہے۔ ہائے ہائے ہائے، پتر سارا ٹبر ہی لگ گئے ہو۔ چلو ایہہ جوانا چل جی، پوائنٹ ہو گیا اک واری فیر۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ اک واری تاڑی مار دیو۔ ویل ڈن جی، ویل ڈن۔ تیز ترین کبڈی دا، جیو جوانا جی۔ پئی ہوئی کبڈی، پیندیاں کبڈیاں چ چڑھ چڑھ کے تے ویکھدا زمانہ اج کھڑ کھڑ کے۔ جیو، گٹ پھڑیا، وجی ہوئی قینچی، کالی تتری کمادوں نکلی تے اڈدی نوں باز پے گیا۔ جیو جوانا جی، بہت ہی خوبصورت ماریا ہویا جپھا، لگدے ہوئے زور۔ ہائے، جیو جوانا جی، اور پوائنٹ اس ویلے دیکھو کیہدا ہوندا۔ ہائے۔ پوائنٹ ہو گیا جاپھی دا، پوائنٹ ہو گیا کمشنر 11 دا، محمد نواز۔ اللہ پاک صحت تندرستی دیوے۔ 2 سال پہلے اس نوجوان دی فیسکو انٹر زونل کھیڈدے ہوئے لت فریکچر ہوئی سی۔ فیر اج تک اوہ اسی طرح کبڈی دے گراؤنڈ دا انقلاب ہوتا۔ علی بٹ، علی بٹ تے نواز باجا گتھم گتھا ہو گئے دونوں تے وج گیا للکارا۔ للکارا۔ ہن تے نمبر اوہنے کھڑنا۔ جیہڑا کبڈی پاؤن واسطے چھوٹا علی، چل پئی سوہنیا پا۔ علی رضا ناں ہے منڈے دا، پنڈ 75۔ اوہ لگا ظفر اقبال چائنی۔ صدقے جاواں، گٹ پھڑدا، بغل بھوردا۔ ہائے، بھجنا جان چھڈا کے بہت اوکھا، نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے، تے کی مجال اے بلے نہ کہندا فیر اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جائے، جس لکڑ تے مٹی دا تیل پے جائے۔ اور میں رانا فضل الحق صاحب، رانا ضیاء صاحب، رانا راجو صاحب، رانا زبیر صاحب، چوہدری احمد علی گجر صاحب، چناب کالج والے میری سٹیج دی رونق بنے ہوئے نیں۔ جناب دیاں محبتاں دا بہت شکریہ۔ میرے ویرے محمد سرور بٹ صاحب، تہاڈے پیار دا بہت شکریہ، لو you. ایدھر پئی کبڈی، کبڈی لیندے پئے آ وسیم کمبوہ، مانوی ملی لگا ہے نال۔ ایتھے پین گے پٹاکے، صدقے جاواں، مندی نئیں دنیا مناؤنی پیندی اے، بھئی چڑھدی نئیں گڈی اے، چڑھاؤنی پیندی اے۔ صدقے جاواں۔ نوجوان آئے۔ ریفری صاحب دا اشارہ، نمبر جاپھی دا، نمبر مانی ملی دا، فوجی، اودھر نفیس گجر، ہائے، او لگا مطلوب احمد، جاندے تیزی نال لگا ہے، پر نمبر کبڈر اپنی ٹیم واسطے جوڑ گیا۔ سردار ندیم صادق ڈوگر، پاکستان تحریک انصاف، سردار ندیم صادق ڈوگر صاحب زندہ باد جی۔ شہرام ساجد بھٹو دی پئی ہوئی ریڈ، تیز ترین ریڈر ہے علی بٹ۔ نہیں، نہیں جی، پوائنٹ، پوائنٹ۔ چل چوہانا، گدواں جیہا سریر آ اور باز طرح کھلاریاں ہوئیاں باہاں۔ مدثر سندھو نال ہوئی ہے ٹکر، مدثر سندھو تے محمد خان وینس۔ پوائنٹ اک واری فیر لین چ کامیاب ہو گیا محمد خان وینس۔ چل میرا کچھا، کہندے گورے رنگ نئیں سدا رہنا نی، بھر بھر بک ونڈدے۔ جیو جوانا جی، 2 نمبر توں لگیا نوجوان پکڑنے دی کوشش، پر اٹھویں جواناں نوں مان جوانی دا۔ ملک بن سردار بابر ڈوگر صاحب، ندیم ڈوگر صاحب کہندے 2 نمبر دا بندہ وی ماڑا تے 2 نمبر دا دھندا وی ماڑا، 2 نمبر دا دھندا وی ماڑا۔ چل مدثر مچھو، بہت ہی کاریگر اور ٹیکنیکل طریقے نال جپھا لاؤندا مدثر مچھو، لیکن کامیاب نہیں ہو سکیا۔ منڈے دی انگل کھڑی پئی 10 بوریاں دا، ددھ چنگیا بوریاں دا، محمد نواز باجا۔ ہاں جی۔ چل بئی باجیا سوہنیا، پا کبڈی، پانڈا کوڈی کوڈی کردا ایس ٹائم میدان چ بکدا پیا۔ 2 نمبر توں فیر لگا ہے منڈا، ایتھے لگے گا پتہ۔ ایہہ ویکھ لو، پٹاکے پیندے، دھولاں وجدیاں، دھکے وجدے نیں، کھبے سجے اتے تھلے۔ او جاندا ای شوکدا، گڑ کھاندا، گنے چوپ۔ ساڈے اچیچے مہمان سردار ندیم صادق ڈوگر دے سدے تے اپڑے ہوئے گراؤنڈے، جناب دی محبت دا بہت شکریہ۔ اودھر ویکھو جناب عالی شان شاہین آف پاکستان، بلے بلے بلے، ہائے، ایہہ ویکھدے آپاں تلک تلک منڈا جاندے آ، صدقے جاواں جے لوکیاں ثابت دی گل۔ فیر پیروں شولا تے نالے لچکدار بھٹو، ریڈ مارن دا پورا فنکار بھٹو۔ علی بٹ حافظ آبادیا نکلیا ہے، بہت پھرتی تے نالے بہادری اے، کوڈی کھیڈ دا ہار شنگار بھٹو۔ اگر کبڈی چنگی لگدی اے، اس توں بعد فیر دیسی کشتیاں دا دنگل ہوئے گا۔ رستم پاکستان دی ٹکر ایسے گراؤنڈ دے وچ، تسی جانا کتے نہیں، ساڈے نال نال رہیا جے۔ ایدھر ویکھو جی، علی رضا، اودھر ظفر اقبال چینی، گڈی تیز ہے، جاپھی ترنٹ ہے، گڈی تیز ہے، جاپھی پھاٹک تگڑا لگ گیا جی۔ اوہ چکا متر نے جام کیتا ہے۔ ہائے، کہندا ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدے، بھئی کیتیاں نیں محنتاں ایہہ تاں بولدے، ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدے، بھئی کیتیاں نیں محنتاں ایہہ تاں بولدے۔ نمبر جاپھی دا، نمبر ظفر اقبال چینی جی۔ اک واری فیر، ہاں جی ویر جی۔ جی املک بنیامین، چل جوانا پا کبڈی، ویکھو کیہدے نال ہوندا ٹچ۔ ملک بنیامین ہلکا جیہا چکیا، نوجوان ماری ہوئی قینچی، لگدا ہویا جپھا علی بٹ۔ جیو جوانا جی، لک بھریا، لک ٹٹ جو چری دا ٹانڈا، گھٹ کے نہ مروڑ ویریا۔ لک ٹٹ جو چری دا ٹانڈا، گھٹ کے نہ مروڑ ویریا۔ جیو جوانا جی، لگدے ہوئے زور، کیتے ہوئے وزن، پوائنٹ ہو گیا اک واری فیر۔ ویل ڈن جی، ویل ڈن، پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے اور بہت ہی خوبصورت۔ چل محمد خان پہلے پاکستان پولیس دی طرفوں کبڈی کھیڈدا رہیا، ہن پاکستان واپڈا ولوں۔ رانا علی شان بغل بھری، سفنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہاں، ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ رانا علی شان شاہین آف پاکستان بغل بھری سی، بہت خوبصورت جپھا لایا۔ محمد نواز باجا، جے ہووے کبڈی کھیڈنی، چاہیدی ڈولیاں دے وچ جان، آن کھلاڑی شوکدے جیویں ساگراں دے وچ طوفان، کلے نوں کلا جدوں ٹکرے، بھکدا فیر میدان۔ جیو جوانا جی، ویل ڈن۔ بہت ہی خوبصورت ایس ویلے مقابلہ ہو رہیا گراؤنڈ دے وچ۔ محمد خان، نہیں، محمد نواز باجا، جیو باجیا، اور بہت اچھے طریقے نال پوائنٹ لین زندہ باد جی۔ ہو گیا محمد نواز باجا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئی فوجیا۔ اج وی اک اک چھل چناں دی، دسدی پئی اے گل چناں دی۔ تے مطلوبا کہندا میرا ناں مہیوال جے ہوندا، لاہ دیندا میں کھل چناں دی۔ اج وی اک اک چھل چناں دی، دسدی پئی اے ڈھل چناں دی۔ نی مندی تے استاد غلام عباس بٹ the Babbar شیر طیب والا۔ ایتھے لگے گا پتہ کی بندی اے صورتحال۔ او ماریا ٹچ منڈے نے، کری فیر نال طیب والا۔ استاد غلام عباس بٹ ہے منڈے دا، او نکل کے جاندا پر ہائے، نمبر ریڈر دا۔ اگلی اک واری فیر کبڈی دے وارے دے اپر چل پئی سوہنیا۔ اودھر علی شان رانا، مطلوب احمد نے کیتی ٹرائی۔ لگا ہے مطلوبا، جیہنے ہک دے زور نہ ڈکیا۔ پنجاب دا سارا ہی صوبہ گھٹ پھڑدا، قینچی کدی ماردا اے۔ پر نمبر محمد خان ویس دا، نمبر ویس تے ندیم صادق ڈوگر جی، کوڈی ویکھ کے ذرا جی۔ چل پئی سوہنیا پا کبڈی، پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی۔ دلیریاں دی دتی ہونی ماں ایہنوں گڑتی، دلیریاں دی دتی ہونی۔ مانی مندی تے بھٹو، مانی مندی تے سوئی گیس دا کپتان۔ ایتھے دھکے دھولاں تھپے ہو جاندا ای شوکدا ہے۔ مارو تاڑیاں بھٹو دیاں ایتھے کری۔ صدقے جاواں کہ مان متیے روپ گمان بھریے، انکھیلیے شین شبیلیے نی، عاشق بھور فقیر تے ناگ کالے، باجھ منتروں مول نہ کیلیے نی۔ عاشق بھور فقیر تے ناگ کالے۔ نفیس گجر نے کیتی ہے ٹرائی، پر رنگ مشکی، نہ کھنگ نہ خشکی۔ نمبر۔ سٹیج دے اپر چوہدری ندیم صادق ڈوگر صاحب ایہناں دے نال تشریف فرما، چوہدری امجد حفیظ ککو گجر جی، بہت شکریہ تہاڈیاں محبتاں دا۔ رانا ضیاء الحق صاحب، رانا مرول حق صاحب آف میلسی ویلنگٹن زندہ باد۔ ایدھر پئی کبڈی، ملک بنگا مین، آہ وجدے پئے دھکے، آہ پٹاکے پیندے پئے۔ ایدھر ویکھ لو، ہاتھیاں دا بھیڑ ہوندا پیا، پر نمبر ملک بنگا مین the, number ملک خان فوجی، اگے مدثر مچھو، اگے نوجوان مدثر سندھو، دوہاں کنیاں دے مدثر جٹ کھلوتے ہوئے نیں۔ رانے علی شان نے ودھ کے کیتی دلیری، دھون تے دھری گاڈر ورگی بانہہ، علی شان اوہ پھڑیا ہے۔ اوہدے جی ٹی ایس چوک وی لنگھ گئے، اوئے ہوئے، سٹ کوئی کھچ محسوس کیتی ہے منڈے نے۔ چیک کریں وی اللہ اللہ مہربانی کرے۔ ساریاں ماواں دے پتراں نوں سٹ چوٹ توں بچائی رکھے۔ ایہہ نوجوان اللہ پاک کرم کرے۔ ہوئے گا دیسی کشتیاں، رستم پاکستان دی ٹکر ہوئے گی اس میدان وچ۔ پہلے ہاف the کھیل جاری آ۔ محمد نواز باجا آیا ریڈ دے اتے۔ چل نوجوانا، ہلکا جیہا چکیا، نوجوان نے جھاکا دتا، قینچی ماری، پھڑی ہوئی ٹکر، لگدے ہوئے جپھے محمد عاصم راجہ۔ جی راجہ جی، محمد عاصم راجہ نے خوبصورت انداز نال۔ مبارک علی، تینوں لکھ لکھ مبارکاں ہون۔ اج اقبال سٹیڈیم دی دھرتی دے اتے توں کبڈی دے میچ کھیڈدا پیا۔ اگے مطلوب علی مطلوبہ، مدثر مچھو، ظفر چینی اور رانا علی شان ورگے شیزور جاپھی کھڑے آ۔ ویکھو کیہدے نال ہوندا ٹکر۔ مدثر مچھو لگا سامنے آ کے، لیکن پوائنٹ، پوائنٹ جی جوانا جی۔ ویل ڈن کھلاڑی آ، تن ٹور انڈیا دے لا کے آیا، اک ٹور آسٹریلیا دا لایا۔ مدثر جی، محمد شہرام ساجد بھٹو دی پئی ہوئی ریڈ ہے۔ کہندے نیں پھیتا، پھیتا، کھچ کے برابر کیتا، اسیں کھچ کے برابر کیتا۔ پوائنٹ ہو گیا شہرام ساجد بھٹو دا۔ محمد خان وینس اور رانا علی شان۔ چل جوانا، جواناں نوں مان جوانی دے۔ جی او جوانا جی۔ رانا علی شان اور محمد خان وینس، پوائنٹ محمد خان دا اور اک ہور پوائنٹ the اضافہ ہویا ساندل بار 11 دے وچ۔ ایہدے نال ساندل بار 11 اور 20 پوائنٹ آ کمشنر 11 دے۔ سنگھ پھسنے کنڈیاں تے۔ چل جوانا، پے گئی کبڈی، اک واری فیر ریڈ پئی ہوئی آ۔ جیو جوانا جی، ویکھو کیہدے نال ہوندا ٹچ۔ جیو جوانا، علی بٹ نال ہویا ٹچ وی۔ ویل ڈن جی، خوبصورت انداز، پوائنٹ۔ نمبر ملک بنیامین دا۔ ملک بنیامین دے کھاتے چ گیا نمبر۔ اور کمشنر 11 دے پوائنٹ آ 21، 21 اور 17 دا چلدا ہویا ایہہ مقابلہ۔ آر پی او کبڈی ہیرو تے جاپھی وی سی۔ اس دور دے وچ کھلیاں کبڈیاں ہوندیاں سی۔ کھلی کبڈی دے وچ غلام محمود ڈوگر اپنا گھٹ پھڑ لیندے ہوندے سی، کدی نہیں سی چھڈیا۔ بہت ہی مضبوط قسم دے جاپھی ہوندے سی۔ سامنے کھڑے ہو کے ہمیشہ گھٹ پھڑ کے جپھا ماردے سی اور جدوں ریڈ پان جاندے سی، مخالف جاپھی دے سینے دے وچ دوواں ہتھاں نال جدوں زور کے دوہتھڑ ماردے سی تے جاپھی دیاں قلابازیاں لگ جاندیاں سی۔ پورے پنجاب دے وچ جناب اوہناں نے پسرور توں لا کے وہاڑی، ملتان، ڈیرہ غازی خان تک، اٹک تک کبڈی دے میچ کھیڈے۔ جنہاں جنہاں میداناں دے وچ وی جناب چوہدری غلام حیدر ڈوگر آفیسر، جناب محمد شہزاد الیانہ صاحب دیاں محنتاں نوں وی سلام پیش کردے آں، جنہاں نے اینا سوہنا تے ستھرا میلہ سجان دے وچ اینا اہم کردار ادا کیتا۔ مبارک علی جی، جوانا جی، بھجو مترا بھج۔ واہ جی، بہت شکریہ۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا شہرام ساجد بھٹو، او لگا ہے نال گبھرو اک واری فیر، پر نہیں بنیا کم۔ نمبر بھٹو دا، نمبر بھٹو دا۔ کبڈی پائے گا محمد خان بینس۔ چل بھئی بینسا، دل نوں سوچ وچار بڑے نیں۔ پیار دے وچ آزار بڑے نیں۔ کدھرے دھوکھا دے نہ جاویں، تیرے تے اعتبار بڑے نیں۔ مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھل سی یار بڑے نیں۔ رانا ذیشان ہائے، آیا سانبھ کے جند تے جان رانا، چیچہ وطنی دی بنیا ہے شان رانا۔ یو کے تیکر اس دی ہے دھم مچی، راہواں ڈک لیندا علی شان رانا۔ Royal king kabaddi club U S A والا، صدقے جاواں علی شان رانا۔ اک نمبر دا منڈے نے کیتا ہے وادھا، صدقے جاواں ویلڈن۔ چل وی باجیا پا کبڈی۔ کہندا شیراں جیہی ٹور ہے، طریقے بول چال دے۔ ساڈے وانگر جین دے تے شوق لوکی بھالدے، ساڈے وانگر جین دے تے شوق لوکی بھالدے۔ راجہ محمد عاصم، صدقے جاواں، استاد ہے غلام عباس بٹ، دوجے بنے نواز باجا، استاد ہے شہباز علی بندیشہ۔ پلے پر نمبر باجے دا۔ نمبر دا نظارہ لین واسطے گراؤنڈ تے اپڑدے پئے نیں، گراؤنڈ دی رونق بندے پئے نیں۔ جناب دی محبت دا بہت شکریہ۔ سردار غلام محمود ڈوگر صاحب، آر پی او فیصل آباد، جی آیاں نوں، فیر اک خوش آمدید۔ ایدھر ویکھو دوواں دا رنگ۔ جناب، ساڈی اس جناب غلام محمود ڈوگر صاحب، آر پی او فیصل آباد، جیہڑے خود وی اپنے دور دے وچ پاکستان دے غلام محمود ڈوگر صاحب، جیویں اگے گل کردے پئے ساں کہ ایہناں دے والد صاحب اس کھیڈ دے نال بڑے ریلیٹڈ رہے، انٹرنیشنل لیول تے کبڈی کھیڈی، ویلڈن زندہ باد۔ اور جناب سردار غلام محمود ڈوگر صاحب، اوہ کہندے نیں کہ کھوہ توں پانی لے کے آؤندی وکھری جیہی مٹیار، جی کردا اے چھڈ چھڈا کے فیر میں واپس نساں۔ نالے کہندے نیں، کتھے نیں اوہ بیری دے رکھ، جس دی ٹھنڈی چھاواں ہیٹھاں بھل جاندے ساں ماں شاماں، تے نیں اچے شملے، کھوہ تے بجی گھوڑی۔ ایدھر پئی کبڈی، اے مہاندی ملی تے شہرام ساجد بھٹو، پٹاکے پیندے پئے نیں۔ اے دھکے وج وج کہندا ہائے، کہندا جنہاں پانیاں چ لاہن لوکی تاریاں، بلے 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 بھٹو تے ملی، کہندا جنہاں پانیاں چ لاہن لوکی تاریاں، اوہ پانی اساں پیتے ہوئے نیں۔ سر چل وی پا، مشکی جیہا رنگ منڈے دا، کبڈی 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 کردا ہویا، کبڈی دا شیش ناگ۔ آہ ویکھ لو کی بندا پیا۔ کہندا ہائے عشقا تیرے قہر نہیں جاندے، سفنے شکر دوپہر نہیں جاندے۔ وکھری گل اے ڈنگ نہ مارن، اونج سپاں چوں زہر نہیں جاندے۔ نواز باجے دی کبڈی، اوہ ویکھو جی، علی بٹ نے ٹرائی کیتی، دھون تے دھری ہے گاڈر ورگی بانہہ منڈے نے۔ اے بلے بلے بلے، زور لگدے پئے نیں، اے پٹاکے پین گے ایتھے، کھبے سجے اتے تھلے۔ اوہ ویکھو ہنڈے دور کردا پیا منڈا اس ٹائم، بتیاں دور کردا پیا۔ ہائے، پر نمبر باجے دا۔ تاڑیاں مار دو، کبڈی دا مل پینا شروع ہون لگا۔ انعامات، اگر کوئی بھٹو نوں جپھا لائے گا تے 2000 روپیہ مان سنمان حوصلہ افزائی ہوئے گی۔ سردار ندیم صادق ڈوگر صاحب ولوں 2000 روپیہ بھٹو دے جپھے دی ہوئے گی حوصلہ افزائی، نہیں تے فیر آپ بھٹو دا ہو جائے گا، ہو جائے گا۔ زندہ باد جی۔ ہسیا بھائی، نہیں، غلط نہیں جا منڈے پیسے۔ زندہ باد جی۔ چل بھئی سوہنیا، چل۔ اگلی کبڈی پاؤن واسطے ملک بنیامین۔ اگر کبڈی چنگی لگی تے آر پی او فیصل آباد دے اک واری تاڑیاں مار کے دس دیو کہ فیصل آباد دے لوک کھیڈاں نال پیار کردے نیں، آر پی او صاحب نال پیار کردے پئے، جنہاں نے گراؤنڈ آباد کیتے نیں۔ ویل ڈن، زندہ۔ چل دے محمد خان پا کبڈی، پاکستان واپڈا نال تعلق آ، انٹرنیشنل کھڈاری آ، وڈے تجربے رکھدا اور انٹرنیشنل ٹور وی لائے ہوئے آ۔ محمد خان دی پئی ہوئی کبڈی، چار جاپھیاں دی بنی ہوئی سنگلی، ویکھو کیہدے نال ہوندا ٹچ۔ جی حفیظ گجر صاحب دا اشارہ کہ ڈبل ٹچ ہو گیا جی۔ کوئی مل نہیں پیندا کارتوس چلے دا، کھیڈاں وچوں کھیڈ کبڈی، پر جپھا کلے کلے دا، جپھا کلے۔ ریکویسٹ کیتی جناب آر پی او صاحب نوں کہ فیصل آباد دی تاریخ چ اک ایہو جیہا کبڈی میلہ کرائیے جیہنوں لوکی ہمیشہ یاد رکھن، تے اوہناں نے پہلی ریکویسٹ تے ہی حامی بھردیاں ہویاں ایہہ ٹورنامنٹ کروان دا اعلان کیتا کہ کہندے بڑی آن والا، بڑی شان والا، سوہنا ناں اے غلام محمود ڈوگر، چوراں ڈاکوآں نوں نتھا پان والا، چوراں ڈاکوآں نوں نتھا پان والا۔ اپنے محکمے چ وی کرائم فائٹر پولیس آفیسر دے نام توں مشہور آ۔ 1993 دے وچ پولیس سروس جوائن کیتی as a A S P دیاں منازلاں طے کردے ہوئے اج ڈی I جی دے رینک تے پہنچے آ اور آر پی او فیصل آباد دیاں اہم ذمہ داریاں نبھا رہے آ۔ اپنے دور دے وچ بہت ہی اچھے انٹرنیشنل لیول دے کھڈاری رہے آ۔ باکسنگ وی کلیئر کیتی اور انٹر یونیورسٹی 4 سال تک نیشنل چیمپئن رہے۔ جدوں as a A S P کہندے بھرتی ہوئے آ، پنجاب پولیس دی ٹیم اوس ویلے پاکستان دی چیمپئن ٹیم ہوندی سیگے۔ سیالے ٹریننگ کردیاں ہویاں اوہناں دے نال جدوں کبڈی کھیلی تے کدی کسے دے کم نہیں آئے۔ اک واری ہتھ پچھے لا کے ہٹن تے سپیڈ ایسی ماردے ہوندے سیگے تے کہندے باز ورگی سپیڈ ہوندی سی۔ سچوایشن نوں انتہائی اچھے طریقے نال۔ نال کنٹرول کیتا اور عوامی پولیس آفیسر دے طور تے جانے جاندے آ۔ میں تاریخ دس چلاں کہ 2012 توں بعد پہلی دفعہ ایہہ پا سوہنیا کبڈی، اودھر رانا علی شان، اودھر مدثر مچھو، اگے کندھاں بالکل تیار بر تیار نیں۔ ایدھر ویکھو، رائل کنگ کبڈی کلب والا، ایہہ ناں ہے رانا علی شان۔ بغلاں بھر کے، کیا کر رہے ہو بھائی؟ نہیں لبھدے لال گواچے، توں مٹی نہ پھر نہ چھڈے، تے سجن ہو کے ویر نہ چھڈے۔ چلو اسیں نہیں متھے لگدے، ایہنوں آکھو شہر نہ چھڈے۔ تے جت مقدر ہو سکدی اے۔ محمد ناصر سرشمیر والا، بلے بلے بلے، جت مقدر ہو سکدی اے، بس اک بندہ پیر نہ چھڈے، بس اک بندہ پیر نہ چھڈے۔ اگلی کبڈی پاؤن واسطے محمد خان بینس زندہ باد جی۔ جیویں کہ RPO صاحب نے گل کیتی اور ساڈے معززین نے گل کیتی کہ اسیں پاکستان آرمی دے نال ہاں انشاءاللہ۔ پنجاب پولیس کی، پاکستانی قوم دا اک اک فرد پاکستان آرمی دے بالکل نال اے۔ دعاواں دے راہیں ایہناں دے نال لانا۔ زندہ باد جی۔ جی، ایئر فورس نے اپنے، اوہناں دے سکواڈرن لیڈر حسن نے جرأت دا مظاہرہ کردیاں ہویاں انڈین ایئر فورس دے دو طیاریاں نوں مار گرایا۔ اوہناں واسطے اسیں دعاگو وی ہاں اور اسیں فخر کردے ہاں اپنی ایئر فورس دے اتے، جنہاں نے ہمیں ہوئے۔ جناب، کہندے ساڈے فوجی نوجوان، کہندے، ہاں جی، جد کوئی ویری آ للکارے، اکٹھیاں ہو کے رل کے سارے، ویری دے گجر سر، ویری دے جیو جیو شان، تینوں رب دیاں رکھاں۔ او وجدے پئے دھکے ہنجے دور چک لیا منڈے نے۔ ہائے! کہندے بھجدیاں وان فیر اکو جیہا ہوندا۔ لک دوالے باہواں تے اوکھیاں ہو گئیاں راہواں، اوکھیاں ہو گئیاں راہواں۔ نمبر علی شان دا۔ اگر کبڈی چنگی لگی، اک واری نعرہ جواب، نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ پاکستان، پاکستان آرمی، افواج پاکستان، پنجاب پولیس۔ چل وئی سوہنیا، مانی ملی تے نال نواز باجا۔ ایدھر ویکھو دھکے دھوڑاں تھپے، ندیم صادق ڈوگر جی کوڈی ویکھ کے، بلے بلے بلے، او بیچارہ ہے، نہ چھوڑ دو، وہ GPS چوک بھی کراس کر چکا تھا۔ ہاں جی، جیویں ایئر فورس دی گل ہو رہی سی، کہندے جہازاں اتے اندر وڑدے، پٹھان کوٹ دی بم بلاون، گوارگاں تک وی اگاں لاون، مار بمب نشانے اتے، دھپاں پان کمانے اتے، ساڈا جیون۔ ایہہ ٹورنامنٹ ڈیڈیکیٹ کیتا سی۔ اوہدے نال ہی اوہناں نے کہیا اس ٹورنامنٹ نوں اسیں پاکستان آرمی دے نوجواناں دے، شہیداں دے، غازیاں دے نام اور آرمی دے اس فوج دے نام جنہاں نے دن رات اپنے ملک دیاں سرحداں دی حفاظت کردیاں ہویاں قوم چل بھئی ملک بنیامین دے دھکے ویکھو ایتھے، ایتھے منڈے نے جام کرتا چکا جاپھی نے۔ جیو صدقے جاواں جاپھیا۔ صدقے، نوجوان علی نے ٹرائی بہت تگڑی کیتی، پر نمبر ملک بنیامین دا، نمبر ملک واسطے محمد خان بینس جٹ پت دی کبڈی۔ بھئی روک لے وی جیہنے اج روکنا، جٹ چلیا پالے نوں ہتھ لا کے، جٹ چلیا پالے نوں ہتھ لا کے۔ او جٹ نے ٹچ ماریا ظفر اقبال چائی دے نال۔ او ویکھو کی بن گیا، ایہہ پٹاکے پے گئے، کنڈیاں دے سنگ پھس گئے نیں۔ بلے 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 بلے، ہائے گٹ پھڑیا، کہندا don't touch me, مجھے چھوڑو، مجھے بہت جلدی ہے۔ نمبر کبڈر دا، ناں ہے منڈے دا شاہرام ساجد بھٹو۔ اودھر مانی ملی، آؤندے دھاوی نوں ویکھ کے کہن جاپھی، سمجھ گئے آں تیری ادا راٹھا، ساتھوں بچ کے جانا اے بہت اوکھا، اک واری توں ہتھ تے لا راٹھا۔ مانی جٹ ملی پر نہیں ہے، کہندا 2000 لگا ہے مجھ پہ، اب تو میں قابو نہیں آؤں گا آپ کے، جو مرضی ہو جائے۔ نمبر، صدقے جاواں۔ لو جی، اگلی کبڈی دا کرایہ تک کوئی بھٹے نوں پھڑ گیا، ٹھیک اے نا، 2000 روپیہ بھٹے دا انعام ہوئے گا۔ اگلی کوڈی بھٹو 2000 دی ہوئے گی۔ صدقے، ایدھر ویہندے آں جی نواز باجے دی کبڈی، اک واری فیر باجیا پا ہاں کبڈی ببر شیرا۔ ہائے ٹبہ ٹویا اک برابر، کڈھیا بویا اک برابر، قسمیں سن کے نیندر اڈ گئی، ستا کھلا ڈھویا اک برابر، یار کلیمہ جوگی اگے سپ گڈویا اک برابر، یار کلیمہ جوگی اگے۔ جوگی لگا نال مطلوب احمد، پر گڈیاں تیز ہو گئیاں بھائیا۔ محترم جناب، استعمال جناب غلام سوہنیا، ایدھر پئی کبڈی ملک بنیامین، اگلی کبڈی پاؤن واسطے منڈا۔ او ویکھو جی، ایہہ لگا علی اک واری فیر نال، بنیامین تے علی، جوانیاں کھیڈیاں، پہاڑاں دیاں ٹکراں ویکھو، ایدھر ہاتھی بھڑدے پئے۔ او جاندا ای نمبر ملک بنیامین دا۔ اگلی کبڈی پاؤن واسطے اک واری فیر شیش ناگ دی کبڈی۔ کہندے ہائے کالی تتری کمادوں نکلی تے اڈدی نوں باج پے گیا، اڈدی نوں باج پے گیا۔ رانا علی شان بغلاں بھر کے چکا جام کرنے۔ کہندا ہائے، کہندا بھاویں لکھ دلیلاں وجن میں نہیں مندا، ہووے سپ تے ہووے سجن میں نہیں مندا۔ حاجی اسلام جگیر سواد لے رہے ہن کھیڈ دا۔ بہت تکڑا جپھا مار کے 1 نمبر دا وادھا کیتا رائے علی شان نے، کپتان رائل سٹیج کبڈی کلب USA، commissioner Muhammad نواز باجا۔ چل وئی باجیا، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ باجا کہندا کوڈی کھیڈدا ایس ٹائم منڈا میدان دے وچ ہے۔ صدقے ہتھ ماردا پٹاں تے، ویکھو تے سہی۔ ایہہ کیہڑا ہے گبھرو دلیر جاندا، علی بٹ لگا ہے نال۔ چال ڈھال توں انج پیا لگدا ہے جیویں وچ میدان تے شیر جاندا۔ شیر ورگی ٹور منڈے دی۔ علی بٹ، نواز باجا، علی بٹ، نواز باجا۔ اک واری فیر کھیڈ میدان وچ کبڈی، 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 ٹچ مار۔ چل وئی بھٹو، آ حیدر۔ ورلڈ 2000 دی کوڈی پئی اے۔ لے وئی بھٹو دی 2000 دی کوڈی پین لگی آ۔ 2000 روپیہ سردار ندیم صادق ڈوگر صاحب ولوں، کہندے 2000 روپیہ اوہدا۔ سردار ندیم صادق ڈوگر صاحب، سینئر رہنما پاکستان تحریک انصاف، نوجواناں نوں ہلا شیری دے رہے نیں انعامات دی شکل دے وچ۔ ایدھر کبڈی، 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 مانی ملی۔ اوہ منڈے نے 2000 دی کنی پھڑی، گٹ پھڑیا، ایہہ بانہہ پھڑی ہے۔ اوہ ویکھو قینچی وج گئی، ہائے۔ 2000 ملک صفدر، 1000، جی، 1100، راجہ آصف، 1200، ایہہ 1300، کر گیا۔ 1400، جی، 15، 16، 18، 19، 2000۔ تاڑیاں مار دو ایتھے اک واری۔ ایدھر آ راجہ آصف تے سردار ندیم حسین صادق ڈوگر صاحب ولوں سپیشل مان سنمان، حوصلہ افزائی۔ ایدھر آ بابا شیر، لگ گیا بھائی، کہندا تریا آ کڑی۔ ہلو، ایدھر آ۔ ورلڈ جی، بہت ہی خوبصورت جپھا ماریا۔ ایدھر فیر جپھا، مطلوب علی مطلوبہ، بجی ہوئی قینچی۔ ڈوگر صاحب نوجواناں دی حوصلہ افزائی کردے پئے نیں۔ ایدھر مطلوب احمد 1 نمبر دا کیتا وادھا۔ کبڈی کون پائے گا جی؟ ڈکو بھاویں سارے ایہنوں، ایہہ نہیں ڈکیچدا۔ پباں بھار نسدا تے مٹیاں اڈاؤندا اے۔ پت ہے پنجاب دا تے نچ نچ آؤندا اے، نچ نچ کے کبڈیاں۔ اودھر مانی ملی، اودھر ویکھ لو آہ کی بن گیا ہے۔ نمبر کبڈر اپنی ٹیم واسطے جوڑ گیا، نمبر کبڈر اپنی ٹیم واسطے جوڑ گیا۔ چل وئی علی رضا، علی رضا چھوٹا جیہا قد اے، نوجوان مدثر سندھو دے نال ہوئی ٹکر، تیز ترین گڈی آ۔ ویکھو کی بندا، اک پاسے جوانی تے اک پاسے تیز ترین گڈی۔ پوائنٹ علی رضا دا، پوائنٹ علی رضا دا، بہت ہی خوبصورت پوائنٹ۔ لو جی، میچ گیا جو مک۔ اگر کبڈی دا سواد ہے، تاڑیاں مار دو۔ ہن دنگل ہونا، ہن کشتیاں، دیسی کشتیاں، رستم پاکستان دا مقابلہ۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تازہ ترین اپڈیٹس کے لیے ہمارے فیس بک پیج، ٹویٹر، انسٹاگرام اور ویب سائٹ کو فالو کریں۔ مزید تفصیلات کے لیے ہمارے دیے گئے نمبر پر رابطہ کریں۔ اس کے علاوہ ہماری ویڈیوز کو فیس بک اور واٹس ایپ گروپ میں شیئر کریں۔ ابھی یوٹیوب پر لکھیں پنجابی شوق اور سبسکرائب کریں اور جڑے رہیں آپ کے اپنے پنجابی شوق چینل کے ساتھ۔ اللہ حافظ۔